السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے عزیز مسلمان بچوں، بزرگوں، جوانوں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کی واقعات، ان کی سخاوت ہم بچپن سے سنتے آ رہے ہیں۔ آج ایک نئے انداز میں حافظ عمران کی ویڈیو دل خوش کر دینے والی، پورا مجمع خوش کر دیا، ایسا بیان حافظ عمران آسی نے بیان کیا۔ ایک بار ملاحظہ فرمائیں۔ کہہ لگا لجل والا جڑا روپیاں والا اونٹ او 70 اونٹاں دی قطار دے درمیان مولا علی نے فرمایا ساری قطار ہی ویڑے دے میں کتاباں وچ پڑھیا اس ویلے پہلے اونٹ دی مہار کمبر دے ہاتھ وچ سی، کمبر دی مہار اون تے سٹی آپ اوتھے جا کے کھڑا ہو گیا۔ مولا علی نے فرمایا تینوں کی ہویا؟ کہہ لگا لجل والا تیری سخاوت ویکھ کے ڈر گیا، کدھر مینوں بھی نال ہی نہ دے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت۔ فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دیواں ویطہرکم تطہیرا، اور تساں خوب پاک صاف ستھرا کر دیواں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے قرآن چلا نے ارشاد فرمایا کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون۔ اللہ فرماندا میں جس کم دا ارادہ کر لواں میں انہوں کہنا ہو جا، ہو جاندہ ہے۔ وہ قدرت ارادے بھی پورے کر لیندی ہے، میرے تو ہڑے ارادے نو علیم و بذات صدور ارادے بھی جاندہ ہے۔ ہون ارادہ ہی فرمایا انما یرید اللہ، فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والے میں تو ہاڑی تو پلیدیاں دور کر دیواں تو سن خوب پاک صاف ستھرا کر دیواں، تو پتہ لگیا کہ جدا وہ ارادہ کر رہے وہ کم دے ہو جاندہ ہے۔ تو ایک کم دا ارادہ اللہ نے کر لیا تو ایک کم ہو چکے ہیں۔ پلید نبی دی آل دے قریب نہیں آ سکتا تے نبی دی آل پلیدی دے قریب نہیں آ سکتی۔ ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جامی، حاجی نو حکم ہے پلیدی دے قریب نہ جامی، ہر نمازی نو حکم ہے پلیدی دے قریب نہ جامی، سخی نو حکم ہے پلیدی دے قریب نہ جامی، ہر ولی نو حکم ہے پلیدی دے قریب نہ جامی، الغرض ہر ایماندار نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جامی۔ کیوں؟ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، اللہ آپ ہی پاک ہے، پاک چیزاں تے پاک لوگوں پسند فرماتا ہے۔ اس واسطے ایماندار نو حکم ہے کہ اپنا مال پاک رکھ، اپنی جان پاک رکھ، اپنا عمل پاک رکھ، اپنی ہر چیز پاک رکھ۔ کیوں؟ او دی بارگاہ پاک چیزوں قبول کی جاندیاں نے۔ ایمان والا پاک رہے، او دا مال پاک رہے، او دی ہر چیز پاک رہے تاکہ مالک دی بارگاہ قبول ہو جائے۔ سانو سارے نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جایا جے، پر پلیدی نو حکم ہے خبردار محمد دی آل دے قریب نہ جاؤ۔ سانو حکم ہے پلیدی والا جاؤ، پلیدی نو حکم ہے محمد دی آل دے نیڑے نہیں جانا۔ اتنے پاک نے نبی دے گھر والے کانہ والی صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا، ارشاد فرمایا انی رسول اللہ علیکم جميعا، میں تہاڈے سارے بل اللہ دا رسول بن کے آیا ہوں۔ تو کفار مکہ نے سوال کیتا کہ اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، انبیاء تے رسول تے تہاڈے تو پہلے بھی آئے نے، اللہ نے نبیوں کو معجزات عطا کیتے، کمالات عطا کیتے، شانہ عطا کیتیاں تے نبیوں نے کوئی نہ کوئی ڈیوٹی نبھائی۔ تسی شانہ کیڑی لے کے آئے ہو تے ڈیوٹی کیڑی لے کے آئے ہو؟ اللہ فرما سونیا جدوں شانہ میریاں پوچھ دے سن دس دا تو رہے ہیں، ہن شانہ پہ تیریاں پوچھ دے نے تے دس میں نہ لواں۔ اللہ نے پھر یار دی شانہ بھی دسیاں تے ڈیوٹیاں بھی دسیاں۔ پڑھیو قرآن بھائی لاہوریو، اور اونچا بولو۔ اے حسن بیٹا سیالکوٹ دے تقریباً میرے نال ہی رہندے نے، مدینہ شریف اس بارے میرے نال سن۔ ڈاکٹر صاحب بھی ماشاءاللہ بالکل میرے ہمسائے نے، میں حیران رہ گیا کہ لگے 6 مہینے اگر میں لاہور آ گیا۔ یہ بچہ کہہ رہے میں فیصل آباد، میں نے پتا تسی لاہور آئے ہو، تو میں فیصل آباد اسے سنن واسطے آ گیا کہ انہیں جا کے سیالکوٹ دسنا ہے کہ آسی صاحب کو لاہور والے بولتے کوئی نہیں۔ روند نام آ رہا ہے جو تہاڈی بھی عزت دا معاملہ ہے، اونچا بولو سبحان اللہ۔ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ اے جڑے سٹیج تے بیٹھے ہو تانوں سٹیج تے صرف اس واسطے اونچا بٹھائی دا کہ تسی سارے اونچی سبحان اللہ فرماؤ۔ اونچا اونچا سبحان اللہ سارے فرماؤ۔ محبوب سارے دا سانجا سارے بولو سبحان اللہ۔ اے جڑی ٹھنڈی ٹھنڈی تے مٹھی مٹھی تے میٹھی میٹھی ہوا پہ چل دی ہے نا، اے میری تہاڈی آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آکھے سونیا اکھی ویکھ کے آئیاں، راتوں رات ڈھل گئی تیرے غلام اج بھی تیریاں راہاں پہ اڑیک دے۔ مدینے پیغام پہنچاؤ تو بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی پیر صاحب کی بلا امین فرمان میری دعا قبول ہو جائے۔ حاجیاں دے قافلے مدینے جا رہے ہیں، یا اللہ جڑا اونچے جو سبحان اللہ بولے اسے سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے اگلے رمضان شریف سارے روزے مسجد نبی شریف وچ رکھ کے آوے۔ ہن جڑا اس تو اونچا بولے تے ہاتھ چک کے بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام تے رکھیا جے۔
اللہ نے رضا فرمایا یا نبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ پروردگار نے فرمایا میرے یار یہ شانہ پوچھنے والے اپنے یار میں نبی بھی بنایا، شاہد بھی بنایا، اپنے یار میں مبشر تے نذیر بھی بنایا۔ اللہ نے یار دیا شانہ دسیا، یار دیا ڈیوٹیاں دی واری آئی، فرمایا وداعیا الی اللہ۔ پروردگار نے فرمایا کملی والے شیطان میرے بندیاں نو اگوا کر کے لے گیا ہے، میرے بندیاں نو میرے وقت بتا دے جاؤ۔ شیطان کی سنگت نے بندیاں نو پلید کر دیتا ہے، بھائیو تکیہ دیا شانہ لگ گیا ہے، ذرا میرے بندیاں نو پاک کری جا۔ عرض کی دیا ندیلے بھی تیرے بندیاں نو پاک کراں گا، میں تے رات بھی تیرے بندیاں نو پاک کراں گا۔ عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا؟ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے رجا فرمایا کملی والے آؤ دن رات میرے بندیاں نو پاک کری جا، گھر والے دی فکر نہ کری، انہاں نو میں پاک کر دیواں۔ اللہ فرمایا سونیا تو کر میرے بندے پاک تے میں کرنا تیرے گھر والے پاک، تو میرا کام کری جا میں تیرا کام کری جانا۔ من کان للہ کان اللہ لہو، جڑا اللہ دا ہو جائے اللہ بھی او دا ہی ہو جاتا ہے، اللہ او دا ہو جاتا ہے۔ اللہ فرمایا سونے تو کر میرے بندے پاک تے میں کراں تیرے گھر والے پاک۔ سچی دسو یار انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ یہ آیت پڑھیے تے پتہ لگدا ہے نبی دے گھر والے نو رب نے پاک کیتا ہے۔ تے جدوں ویزکیہم دی آیت پڑھیے تے پتہ ہی نہیں لگدا نبی دے صحابہ نو محمد نے تے او دے رب نے پاک کیتا ہے۔ پتہ لگ گیا جیڑا بھی محمد دے قرب وچ آ گیا اوہی پاک ہو گیا، اوہی پاک ہو گیا، او دا تزکیہ ہو گیا۔ گرامی قدر حضرات ایک قرآن دی ہور آیت نہ پڑھاویں، کنے پاک نے؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ چونکہ موضوع ہے شان اہل بیت رسول، تو میں نوکرہ اہل بیت رسول دا سی سارے نوکری بیٹھے آ انہاں دے صدقے منگ کھان والے۔ گرامی قدر حضرات ایتھے تے بڑے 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 کہندے الہی بحق بنی فاطمہ، ایتھے تے بڑے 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 کہندے الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنم خاتمہ، اگر دعوت امرت کنی بر قبول بنو دستو دامان آل رسول۔ ایتھے بڑے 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 کہندے آل اولاد تیری دا منگتا، میں آل اولاد تیری دا منگتا۔ ادھے تے جا کے میں انشاءاللہ آگے گفتگو کرنا۔ سنیے قرآن اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام تے اسماعیل نے جدو کعبہ بنایا نا، اے جڑے حاجی جا رہے انہوں نے پوچھ لیا جے کعبہ ویکھن گے نا جدو زیارت کر گے، حاجیاں دے قافلے اج کل جا رہے، اگلا مہینہ حج دا آ رہا، اللہ سارے دے ساڈے نصیباں چ کرے تے بار بار کرے۔ اللہ دے نبی جدو کعبہ بنایا تے عرض کیتی اللہ تیرا گھر بن گیا، اجازت دیویں تے اسی اپنے گھر جائیے۔ اللہ فرمایا میرا گھر بنایا ایک کم میرا ہور نہیں کر جاندے، یا اللہ حکم ہوئے فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو، ہن میرے گھر واسطے لوگاں نو آواز دیو وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، ہن لوگاں نو آواز دیو کہ آؤ اللہ دا گھر بن گیا، آ کے حج کرو، طواف کرو تے ادا آ کے حج کرو تے ایتھے آ کے اعتکاف بھی کرو۔ نبی نے انج کر کے عرض کیتی آواز تے دیواں تے بندہ کوئی نہیں، پرندہ کوئی نہیں، شہر کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، تے آواز کینوں جاوے گی؟ آپ نے فرمایا اللہ نے فرمایا ایک بار آواز دے دے وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ کے نبی ابراہیم نے آج تو 4000 سال پہلے ایک پتھر دے کھلو کے آواز دیتی، فرمایا حضرات ایک ضروری اعلان سنیے، اللہ کا گھر بن گیا ہے، آئیے اس گھر کا آ کے حج اور طواف کریں۔ پوری روئے زمین ہوتے جتنے انسان سن سارے نے ابراہیم دی آواز سن لئی، جڑے ماما دے شکمہ وچ سن انہاں بھی ابراہیم دی آواز سنی، جڑیاں روحاں عالم ارواح سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی۔ جیڑی روح نے ایک باری لبیک آکھیا او ایک حج کرے گا، جن نے 2 باری لبیک آکھیا او 2 حج کرے گا، جن نے 3 باری لبیک آکھیا او 3 حج کرے گا۔ الغرض جن نے ابراہیم دی آواز تے جتنی باری لبیک آکھیا زندگی وچ اتنے حج کرے گا۔ او یار مینوں سچی دسیا جے 4000 سال پہلے رب دا نبی آواز مارے تے عالم ارواح بھی امتی سن لیندا ہے، تے نبی بلاوے تے امتی سن لیندا، امتی بلاوے تے نبی نہیں سن سکدا۔ نبی بلاوے تے امتی سن سکتا ہے، پھر امتی بلاوے تے نبی بھی سن سکتا ہے۔ ہن اللہ دے نبی نے عرض کی اللہ حکم کیے، پڑھیے قرآن۔ چلو نہیں بولے پھر کدے پڑھ لوں گے، تھوڑا حولا بولو، آواز نہیں جانی چاہیے، تے ہاتھ نہ چکے مات کے دل کو شہید ہی نہ ہو جائے۔ تھوڑا لنگر دے کھا کے آئے کرو بنا سوال ہے، کئی بیلی لنگر دے اثر ہوندے، تھوڑا اثر کرو بھی ہیں جڑا پالدا ہے حضور دے لنگر تے او تے بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا واحدنا الی ابراہیم و اسماعیل طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ نے رضا فرمایا قیامت تک ایتھے لوگ رکوع کرنے آنا ہے، ایتھے لوگ سجدے
سجدے کرنے آنا ہے ایتھے لوگ طواف تے اعتکاف کرنے آنا ہے اللہ نے رجا فرمایا فرمایا دو میں بہت پتر نبی مل گئے میرے پراؤنے آباد دے میرے گھر دی صفائی کری جاؤ دادا دی نگری لاہور دے رہنے وال اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیوں کو صاف کرنا دریا جدو محمد دے گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا عارف کری رحمت اللہ علیہ فرما دینا آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہنے تے میلے در دی جان دی ایڈے پاک نے نبی دے گھر والے کے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میری بات سمجھا جائے نام لیاں میاں صاحب فرماندے نے اینے پاک نے کہ بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے اور آسان کر دے میاں صاحب دسنا چاہندے نے راتا مسلیاں تے گزارے بندہ ولی نہیں بندا علی علی کیتے میں بندہ ولی بن جاندا اور میں تے مجددی ہوں نا الحمدللہ اچھ بندی ہیں مجددی ہیں چوراتی ہیں الحمدللہ میرا تے ایمان ہی اب جڑا مجدد پاک دا ایمان ہے میرے سائیں لجپال مجدد پاک حضرت امام ربانی قندیل نورانی حضرت سیدنا شیخ احمد سرحدی حضرت سیدنا مجدد الثانی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ اس امت ہی نہیں فرماتے ہیں پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے ہی بنے نام لیاں لکھ پاپ نہیں گھندے محل اندر دی جاندی گرامی قدر اسی اس آل رسول دا ذکر کرن لگے ہیں فرمائشات بڑیاں دوستاں کیتیاں ابھی سنا دو وہ بھی سنایا جے ابھی کریا جے پر کدے کدے میرا دل کردا تقریر میں اپنی مرضی دی کر لوں اج میرا دل کردا میں تانوں آل رسول دی عظمت دا ایک پہلو صرف ایک پہلو انہاں دی سخاوت سناواں کہ جڑے نبی دے گھر واسطے نو سخی کتنے سناواں بھائی طہارت دی شاہ جی پاکیزگی دی گل کریے تسی بڑے بابیاں دی بڑی اولاد ہو اللہ تعالیٰ تواڈے سائے ساڈے سراں تے سلامت رکھے بابا جی بڑیاں دا بھی اللہ سائے ساڈے سر تے سلامت رکھے بابا جی سید مسکین اچھا صاحب کیا بات ہے تو گرامی قدر حضرات آج ایک پہلو کہ اللہ والے تے نبی دے گھر والے تے آل رسول کتنے سخی نے پانچ ذاتاں نے پانچاں دا میں ایک ایک گل سنانی ہے تے تقریر مکمل ہو جاندی سب تو پہلے سنو سخی کہندے کینوں نے اپنے تن تے قیمتی پوشاک پہن لوے قیمتی کپڑے پہن لوے او سخی نہیں ہوندا پیٹ وچ لذیذ کھانے ڈال لوے تے اونوں بھی سخی نہیں کہندے پھر سخی کینوں کہندے نے سخی وہ ہوندا کہ جدے گھر 3 دن ہوئے چولہا بھی نہ جلیا ہوئے پر بوئے تو منگتا بھی خالی نہ جاوے بھائی بوئے تو منگتا بھی خالی نہ جاوے تے اپنے گھر 3 دن دا فاقہ ہوئے اونوں سخی آکھدے نے بڑا بڑا سخی سی حاتم تائی بہت بڑا سخی اتنا بڑا سخی کہ آج بھی کو سخاوت کرے تو لوگ کہندے نے بڑا حاتم تائی بندا تے کوئی کنجوسی کرے بخیلی کرے تو لوگ کہندے نے تے حاتم تائی دی قبر تے لات ماری ہے یعنی عمومی طور تے جملے بولے جاندے نے حاتم تائی دا نام اج بھی جملے استعمال کیتا جاندا ہے حاتم تائی بڑا بڑا سخی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ دا بیٹا آیا نا جدوں تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک سخی باپ دا پتر ہے سخی باپ دا پتر ہے او دی بیٹی جدوں قیدن بن کے آئی تو دے سر تے دوپٹہ نہیں تو میرے نبی نے اپنی کمر مبارک دی بیٹی دے سر تے رکھی اسے آکھیا کہ یا رسول اللہ تے کافر دی دھی ہے میرے نبی نے فرمایا پاویں کافر دی ہے تے دھی نا اے سر تے چادر دے کے آن والی امت دیاں دھیاں نو دسنا چاہنا کہ میں محمد جی اپنی دھی دا سر ننگا نہیں ویکھ سکدا تے سر ننگے میں غیرہ دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا حاتم تائی بڑا بڑا سخی سی کوفے دے اندر او دے نام دیاں گونجاں سن زمانے چ دا نام ہے کسے پوچھا یا رسول اللہ کہ حاتم تائی دا آخرت بھی کوئی حصہ ہے فرمایا نہیں کیونکہ ایمان نہیں نہ لے کے آیا
تے فرمایا انج اودی سخاوت دی رب نے انہوں اے اجر دیتا ہے کہ رہندی دنیا تک اودی سخاوت دے چرچے رہن گے. اودی سخاوت اللہ نے چرچے کر دیتے، اے اودی سخاوت اللہ نے انہوں بدلہ دنیا تے عطا کر دیتا. بڑا بڑا سخی حاتم تائی اج بھی وہ نام صدیاں دے بعد زندہ ہے. حاتم تائی نو کسے پوچھا کہ کیا تو اپنے نالوں وڈا بھی سخی کدے ویکھیا ہے؟ پہلے میں تانوں سخاوت دا مفہوم سمجھا لواں کہ سخاوت کینوں کہندے نے، پھر چلیں گے بڑے سخیاں دے بوئے تے. پوچھا کدے اپنے نالوں بڑا سخی ویکھے؟ کہنے لگا ویکھیا. پوچھا کون؟ کہنے لگا کہ 10 سال دا بچہ سی، او میرے نال بڑا سخی سی. پوچھا کون سی؟ کہنے لگا میرے کے یار دا بیٹا سی تے میرا یار فوت ہو گیا تے میں اودی تعزیت کرن افسوس کرن واسطے گیا. میں 8 دن 10 دن بچے دے گھر رہیا تے بچہ مینوں پہلے دن پوچھدا چاچو جی تسی میرے ابو دے یار ہو تے دسو تانوں کھانے چ کی پسند ہے؟ میں آکھیا بیٹا مینوں بکری دا مغز بڑا پسند ہے. کہندا کہ میں 10 دن بچے دے گھر رہیا انہیں مینوں 10 دن بکری دا مغز کھلایا. 10 دن بعد جب میں ٹریا تے میں دیکھا وہ سہنے چ خون بکھریا. میں پوچھا بیٹا اے تیرے سہنے چ خون کیوں بکھریا؟ کہنے لگا چاچو جی ابو 10 بکریاں وراثت وچ چھوڑ کے گئے سن، تسی میرے ابو دے یار ہو، میں روزانہ 10 بکریاں وچوں ایک بکری ذبح کر کے اودا مغز تانوں کھلا دیتا. میں 10 دیاں 10 بکریاں اپنے ابو دے یار نوں کھلا دیتیاں. حاتم تائی نے آکھیا میرے نال بڑا سخی سی. پوچھا تو اس بچے نوں آمن لگا کی دے کے آیا؟ حاتم تائی نے آکھیا مانوں 1000 بکری دے کے آیا. تے کہن والے آکھیا انہیں 10 کھلائیاں تو 1000 دیتیاں، پھر بڑا سخی تے تو ہویا. انہیں آکھیا نہیں نہیں میں تے اپنی 1000 بکریاں چوں 1000 دے کے آیا، اودے کول تے ہے ہی 10 سن، انہیں قربان کر چھڑیا. او میرا بڑا سخی سی، او بڑا سخی سی، او بڑا سخی سی. پتہ چلے آپ پلے ہوئے تے سارے ہی دے لیندے نے، اور نہ ہوئے پھر بھی دینا. سخاوت اینوں کہندے نے. اے دا ترجمہ میں تانوں میاں محمد بخش کول نہ کروا کے دیواں. بولو ہی نہیں سبحان اللہ نہیں تے کروا دینا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے بولیا نہیں تو مرشد والا بولے سبحان اللہ. اج گلا خراب ہو جے صبح لوگ پوچھن تیرے گلے نوں کی ہویا؟ آکھی راتی نبی پاک دی آل دی سخاوت سندا رہیا تے سبحان اللہ کہندا رہیا. اللہ دے نبی گئے موسیٰ کلیم نے جا کے اللہ دی بارگاہ چند کی تھی. وہ کہندا میرا سارا رزق کٹھا ہی دے دیو، دینا تے ہے یہ مقدرہ چ لکھیا تے کٹھا ہی دے دیو تے میں سارا ایک بار کھا لواں. اللہ نے سارا کٹھا ہی دے دیتا. ایک دن اللہ دے نبی موسیٰ کلیم دے بوئے جو گزرے تے ویکھیا اودے گھر لنگر کھانا کھلیا، لوگ کتارے چ بیٹھے، لنگر تقسیم ہو رہا، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے. آپ نو خیال آیا انہوں تے اپنے جوگا نہیں سی لبدا، اے لوکاں نوں کو آ رہا ہے. آپ بڑے حیران ہو کے کوہ طور تے گئے. اللہ دے نبی دا عرض کی تھی اللہ نے اپنے جوگا نہیں سی میرے دا عرض کی تھی اللہ آئیں لوگاں نوں کھلا رہا. اللہ نے فرمایا موسیٰ جدوں تساں آکھیا اللہ نوں کٹھا ہی دے دے، میں سارا دی دیکھو کٹھا کر کے دے دیتا. انہیں سارا ہی میری راہ چ تقسیم کر دیتا، میں 10 گنا زیادہ کر کے عطا کیتا. انہیں او بھی میری راہ چ بانٹ دیتا، میں اودا بھی 10 گنا کر کے زیادہ دیتا. انہیں او بھی میری راہ چ تقسیم کر دیتا. ہن معاملہ جو بن گیا ہے او قرضہ چڑھی جاندا ہے، میں لائی جانا وہ چڑھی جاندا قرضہ چڑھی جانا میں لائی جانا. بسم اللہ. ہن بولو سبحان اللہ. پتہ چلیا دس کے بھیجا تو نبی پاک دے لنگر کھا کے بلے اونچا سبحان اللہ فرمایا. کہنے دے والی صلی اللہ علیہ وسلم نے 10,000 بکریاں ملیاں. ایک حصہ آیا حضور کے کدھروں. کنیاں بکریاں؟ سارے بولو کنیاں. اے بڑی عید آ رہی ہے، ایک بکری غریب بندے خریدنی ہوئے نا قربانی واسطے تو کتنا مشکل اس مہنگائی دے دورے. 10,000 بکریاں اج دے دور دی قیمت دا حساب لگا لو. نبی پاک نو حصہ ملیا. حدیث پاک کے اندر 2 پہاڑاں دے درمیان جتنی جگہ ہوندی ہے نا وہ ساری جگہ یعنی وہ گھاٹی بکریاں نال بھر گئی. اتنی بکریاں میرے نبی نو ملیاں. حضور مدینے دی گلی چ جا رہے تے صفوان بن امیہ نا میرے نبی نو مینا مار کے کہنے لگا، کہندا محمد بڑا امیر ہو گیا ہے. میرے نبی فرمایا کیویں؟ کہنے لگا 10,000 بکریاں راہ جاندیاں مل گئیاں، حصہ مل گیا. قالہ دے والی نے فرمایا تو اجے محمد دی امیری ویکھی نہیں. کہنے لگا تیری امیری کی ہے؟ قالہ دے والی نے فرمایا میری امیری ہے نہیں، مینوں 10,000 بکریاں ملیاں نے. فرمایا میری امیری ہے جا محمد نے ساریاں تینوں دے دتیاں نے. او 10,000 بکریاں لئی جاندا ہے نالے گلیاں چ رولا پاتا جاندا ہے. کہندا لوگوں جا جا کے محمد دا کلمہ پڑھ لو، محمد انہاں رج کے دیندا جے، غریبی دا خوف ہی مکا دیندا.
ਨਾ ਦੇਣਾ ਰੱਜ ਕੇ ਦੇਦਾ ਜੇ ਗਰੀਬੀ ਦਾ ਖੌਫ ਹੀ ਮੁਕਾ ਦੇਦਾ ਜੇ ਵੇਖ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਖਾਵਤਾਂ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੱਥ ਜਿਸਮ ਤੋਂ ਉਠਾ ਗਨੀ ਕਰ ਦਿਆ ਉਹ ਯਾਰ ਮੈਨੂੰ ਸੱਚੀ ਦੱਸੋ ਉਸਮਾਨ ਨੇ ਗਨੀ ਨੂੰ ਤੇ ਗਨੀ ਮੁਹੰਮਦ ਨੇ ਕੀਤਾ ਨਾ ਉਹ ਕਿੰਨੋਂ ਜਿਹਨੂੰ ਗਨੀ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾ ਕੀਤਾ ਵੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੱਥ ਜਿਸਮ ਤੋਂ ਉਠਾ ਗਨੀ ਕਰ ਦਿਆ ਮੌਜੇ ਬਹਰ ਸਮਾਤ पे लाखों सलाम क्या बात उस हाथ दी क्या उस हाथ दी सखावत है मेरे नबी नो हजूर ने फरमाया नीचे वाले हाथ नालों ऊपर वाला हाथ ही चंगा जब तेरे बुए ते भी कोई मंगता जे ते शुक्र करया कर तू मैनू मंगन वाला नहीं बनाया वंडन वाला बनाया है कुछ दे के भेजा कर जदों दे नाम ते वंडे जद मंगे ते दिल नहीं करता ओदे नाम ते जान ही कुर्बान कर देवां जिन्ने मैनू ते इन्ना कुछ अता कीता जदों भी दिया करो ना नियत करके दिया करो असी मंगते नु दे भी दईए ना कुछ इस नियत ना देने जान छड़े है ना जानना छुड़ाया कर सदके दी नियत कुछ चंगी नियत करके मैं ते मौजू शुरू कर रहा था अल्हम्दुलिल्लाह मेरे करीम दे जोड़े दा सदका रात से तक गुजर जानी हजूर ने फरमाया रब को जन्नत खरीद लो भावे एक खजूर दे के खरीद लो कुछ नहीं ना दे सकता कुछ नहीं दे सकता दुआ ही दे दिया कर ये भी सकता वो किसी ने दुआ ही दे दे दुआ ही दे दे किसी दिन किसी ने सखावत कर कुछ तो देना अपने बुए तो खाली ना एक जुमला सुना लगा मेरी सारी तकरीर शाह जी ने छोड़े मेरे बाबा जी ने मैंने कल सिखाई ताजदारे चूड़ा शरीफ ने ते मैनू फरमान लगे चोगा मिलता रहे ना ते चिड़ियां आउंदियां रहंदियां ने चोगा मिलता रहे ते चिड़ियां आउंदियां रहंदियां ने गिरामी कदर हजरात हुण मेरा ईमान कहंदा जेड़े नबी दे दर दे मंगदे ने ओ जदों सरकार कोलों लेके जांदे होणगे नाले जांदे पढ़दे होणगे सदा वसदा रवे तेरा दवारा या जेड़ा जेड़ा नबी दे दर दे बंदा हाथ खड़े कर ले अखियां बंद कर ले कुंबद खिदरा दा तसव्वुर करके सारे मिल के मंगते बन के कहो सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह किनो लगदा कमाई दे बनना चुप रवे जिन्हों लगदा नबी दे दर ते पढ़ना ओ बंदा बोल के कहे सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह जिथे होंदा गरीबां दा गुजारा या नौजवान एक दिन नबी करीम दा दरवाजा खड़ गया मेरे नबी ने पूछा कौन अर्ज की गई आवाज आई सोने मंगता आया भूख लगी खाना दो मेरे नबी ने साहबा बल वेख्या सारे गर्दन झुका लईयां क्योंकि मदीने उन्हां दिनां च गुरबत बड़ी है साहबा दे घर खावन वास्ते कुछ नहीं मेरे नबी ने वेख्या फरमाया अली किथे है अर्ज की या रसूल अल्लाह हाजिर फरमाया मंगते नु घर ले जाओ मेरी बेटी ज़ारा ने आखी मंगता नबी दे बुए आया नबी ने ज़ारा दे बुए भेजिया हुण मैं तेनू ओदी सखावत दसां जिन्हें मुहम्मद ने पाले नबी दी आल दी सखावत शुरू हो गई भाई मेरे नबी दे बुए आके मंगते ने अर्ज की या रसूल अल्लाह कुछ खावन नु दे आ जे लोग कहंदे ने ऐ ना आख्या करो नबी दा सदका खाने ये किथे लिखिया रब्बे काबा दी कसम उठा के कहना कदे व अम्मसाइल फला तनहर दी तफसीर पढ़ के वेख नहीं ते वा इज़ा सअलक इबादी अन्नी फइन्नी करीब दी सब पढ़ के तफसीर वेख तेन पता लग जे ओ केड़ा हो जेड़ा मुहम्मद दे दर सवाली बन के नहीं बैठा अल्लाह फरमांदा व इज़ा सअलक इबादी अल्लाह फरमांदा बंदा होवे मेरा ते सवाली होवे तेरा बंदा मेरा ते सवाली तेरा ते दुनिया नहीं मंगे अल्लाह फरमांदा है पूछे रब किथे मैं रब नु मिलन आया अच्छा बंदा रब दा सवाली मुस्तफा दा ते लैन रब आया ते अल्लाह को की फरमा रहा अन्नी फइन्नी करीब उन्होंने क्या जे रब नेड़े ही है नहीं समझे मैं आसान करा रब नेड़े ही है क्यों अल्लाह फरमांदा है मैं सारे दे नेड़े पर जेड़ा कमली वाले तेरे कोल बह के पूछे रब किथे वे ते ओनू दस ओ मुहम्मद दे रब को दूर है जिथे कमली वाला ओथे ही रब नहीं फइन्नी करीब मेरे को आके भी पूछना रब किथे रब उठी है जिथे मुहम्मद दी जात है रब ते मुहम्मद को जुदा ते नहीं ना पता लग गया नबी दे बुए सवाली बन जाएगा उन्होंने सवाली आया ना कह लगा या रसूल अल्लाह को जदी हुजूर ने फरमाया घर ले जाओ मौला अली लेके घर गए सैयदा ज़ारा पाक ने पूछा सवाली आया ते हुजूर फरमाते ने कुछ खावन दियो सैयदा ज़ारा पाक कह लगी हुजूर 3 दिन हुजूर घर खाता कुछ नहीं चूल्हा जबया नहीं बच्चे भी भूखे ने फाका है आख्या हुन मंगता आ गया खाली ते नहीं ना जान देना रसूलुल्लाह दी बेटी ने अर्ज की हुजूर खाली ते मैं जान नहीं देना ते एक घड़ी ठहरे जे पुराना जा संदूक खोलिया विचों नवी जी चादर निकाली शादी एक ही चादर जड़ी मेरे नबी ने अपनी बेटी को जहेज दी थी
جڑی اج سیدہ زہرا پاک نے ایک مرتبہ بھی سر تے اوڑھ کے نہیں ویکھی نویں چادر تسی نہیں سمجھنا جا کے گھر کسے ماں بہن بیٹی نو پوچھا جے جڑی جہیز وچ تینوں کوئی چیز ملے بی بی ہاتھ لگا دیندی کس نوں نہیں وہ کہندی میرے باپ تے میرے بھائی نے ساری زندگی کما کے دتی خامد ساری زندگی کما کے دے تے بیبیاں آخر تے پتہ کی کہندیاں مینوں کی دیتا پھر کہندیاں جدوں دی آئیاں نا تیرے گھر اگے تانوں پتہ ہی ہے نا تے پیکیاں تو آ جانا 2000 کوئی ہاتھ لگا کے ہوگا 2 سال بعد بھی کہہ دیا ابا جی بہشتی نے 2 سال پہلے 2000 ہی روپے دی سی شوہر دی کمائی دا نام نہیں پر پیکیاں دی چیز سنبھال کے رکھ دیاں پر واہ محمد دی بیٹی میں تیرے کردار تو صدقے جاواں نوجوانوں سیدہ زہرا پاک نے چادر مولا علی نو عطا کی تھی عطا کر دیا نے میری نویں چادر لے جاؤ شمعون یہودی دی دکان تے جایا جے انہوں یا کہہ جے چادر رکھ لے تھوڑے جو دے دے میں جاؤں پیس کے آٹا بنا کے نو روٹی پکا کے دیواں مولا علی چادر لے کے شمعون یہودی دی دکان تے گئے فرمایا شمعون چادر رکھ لے تھوڑے جو دے دے انہیں آکھیا علی کیڑا ویلا آیا گیا ہے ہن ایڑا بھی کیڑا ویلا آیا گیا ہے چادراں ویکھ کے جو خرید دیو فرمایا اپنے واسطے نہیں دوے تے منگدا آیا گیا خالی نہیں جان دینا اے نبی دی بیٹی دی جہیز دی چادر ہے اے چادر رکھ لے دانے دے دے شمعون نالے دانے تو لے نالے دانے دیندا نالے چادر واپس کیتی مولا علی ٹرے کہن لگا علی جاندا جاندا محمد دا کلمہ پڑھائی جو آپ نے فرمایا تینوں کی ہویا کہن لگا میں قرآن وچ پڑھیا ہے آخری نبی دی نشانی ہوے گی آپ بھوکے رہ لین گے منگتا خالی نہیں جا سبحان اللہ خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے میں جو پڑھنا ہوں نواں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے یہ آنکھوں تے پنجابی جو ترجمہ سناوا ہے دا ہاتھ کھڑا کرو جنہوں لگدا ہے میں نبی دی حال دے صدقے پالا دوویں ہاتھ انج کر کے نا منگتے وانگو جویں منگتے دے کٹورے ہوندے نے ہر کے اج جانے نا اساں سخیاں دے بوے آیا تے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیجدے اسی تے بڑے سخیاں دے بوے تے منگتے بن کے بیٹھے میرا ایمان کہندا منگتا بھی جاندا پڑدا ہوے گا بڑا لجپا ہے تیرا گھرانہ یا جڑا جڑا منگتا بن کے آیا نبی دی آل بڑے بڑا لجپا ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپا ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپا ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا یہ تو آج ملتے ہیں میری جیباں بریاں نہ پڑھیاں سبحان اللہ بسم اللہ میں جدو بھی اس کو گھر جا کے اتار رہا نا تو یقین کرو پرچیاں نہ بھری ہوتی ہیں جیب کوئی آخیا ہوتا ہے جی ابھی سنا دو کسی لکھے ہوتا ہے ابھی سنا دو ابھی سنا دو ابھی سنا دو میں وہ کاغذات رکھے نا بڑا جی تھیلا رکھا جی میں جمع کر کے رکھے اگر فرمائشیں ساری رات میں پوریاں کرتا رہا تو بڑی لمبی فہرست ہو جاتی مگر انشاءاللہ میں سنا کے جاؤں گا جی بڑا لاجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ مولا علی جدو کوفے گئے نا آپ نے دار الخلافہ جدو کوفہ نو بنایا
گرمیاں دی دوپہر دا ویلا تے مولا علی کسی سفر تو تھک کے واپس آئے تے آرام فرماون لگے. آپ دا غلام کمبر جنہیں ساری زندگی مولا علی دی خدمت گزاری. کمبر نے دروازے چ کھلو کے بڑے ادب عرض کی حضور اجے لیٹے اجے نہ. حضور باہر نہ ایک منگتا ہے. آپ نے فرمایا کی منگدا ہے؟ عرض کی حضور ایک روٹی مانگ رہے ہیں. آپ نے فرمایا کمبر تینوں زندگی میرے نال گزر گئی, تینوں میری سخاوت کا پتہ ہے, وہ جو منگدا دے دے, روٹی منگدا دے دے. کمبر کھڑا ہے. حضور فرماتے ہیں جانتا نہیں. کہنے لگا ٹرتے جاواں, وہ جڑی روٹی ہے نا حضور وہ روٹیاں والے تباہ کے چے. فرمایا سارا تباہ دے دے. کمبر کھڑا. فرمایا جانتا نہیں. عرض کی جاواں وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ میں اونٹ دے کچاوے تو اتاریا نہیں. فرمایا تے کچاوا بھی دے دے. کمبر پھر کھڑا. فرمایا جانتا نہیں. عرض کی حضور وہ جڑا کچاوا ہے نا وہ اجے اونٹ تے ہے. میں سفر تو تھکیا آیا تے میں جو اتاریا نہیں تے میں ایویں لیٹ گیا تے اونٹ تے ہے. فرمایا تے اونٹ ہی دے دے. اچھا وہ روٹی لینا آیا ہے. فرمایا اونٹ دے دے. کمبر پھر کھڑا. فرمایا جانتا نہیں. کہنے لگا لج والا جڑا روٹیاں والا اونٹ ہے او 70 اونٹاں دی قطار دے درمیان لے او دی مہار کمبر دے ہاتھ وچ سی. کمبر نے مہار اوتے سٹی آرام اوتے جا کے کھڑا ہو گیا. مولا علی نے فرمایا تینوں کی ہویا؟ کہنے لگا لج والا تیری سخاوت ویکھ کے ڈر گیا, کدھر مینوں بھی نال ہی نہ دے دے. مینوں بھی نال ہی نہ دے دے. آج بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ. ایڈے لجپال نبی دے گھر والے. بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے, بڑے لوگاں دے دل بڑے ہوندے. بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں. اور میرے نبی دا دل ورگا کدا دل ہو سکتا ہے؟ رب نے دوجا بڑائی کوئی نہیں. ایڈا بڑا دل انور کے جدے سارے جہاں سما جاون. تائیوں تے میرے نبی دے بوئے تے جن نے کدے جو منگیا حضور نے انکار کدے کی. ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے. اے جڑا لفظ ہے نا نہیں, اعلیٰ حضرت فرماتے ہیں اے جڑا لفظ ہے نا نہیں, فرماتے ہیں ایک ہی لفظ ہے جڑا حضور نے ساری زندگی کسی منگتے لئے نہیں بولیا. فرماتے ہیں ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے. ایک لفظ نہیں ہے. نواں سوٹ جوڑا نبی پاک نے کسی جبہ سلوا کے دیتا. اجے حضور پاک کے بیٹھے تے صحابہ فرماتے ہیں اتنے خوبصورت پہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنے سونے ٹکٹ کی لگا کے دیکھا اتنے خوبصورت سرخ رنگ دا دھاری دار جبہ میرے نبی جب پاک کے بیٹھے. ایک صحابی اٹھ کے کھلو گے. عرض کیتی ہے مینوں دے دو. نبی پاک اٹھ کے خیمے چ اپنے حجرے پاک کے چلے کپڑے چینج کر کے لے آئے. وہ لیا کے نبی پاک نے گفٹ پیک بنا کے اس صحابی نو دیتا. سارے صحابہ پوری پاک دے ول ویکھی جان. اینو پتہ بھی نبی پاک انکار نہیں کرنے. حضور نو نواں جبہ کسے تحفہ دیتا. سرکار نے پہلی بار پہنے تو مانگ بھی لیا. وہ بھی عاشق سن اٹھ کے کھلو کے فرمان لگے میں کیڑا اپنے لیے مانگیا, مینوں ویکھیا حضور دے جسم نال لگ گیا. میں کہ چلو قیامت نو جدوں کفن پا کے اے دے جاواں گے تے رب مینوں دوزخ دی اگ تو محفوظ رکھے گا. میں بھی اپنے کفن واسطے مانگ کے رکھیا ہے. ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے. گرامی قدر حضرات جنہ محمد کو تربیت لئی یہ انہاں دا حال ہے. اور ایک گل امام حسن دی سن لو, ایک امام حسین دی سن لو, پھر آخر حضرت داعیہ قلبی والے واقعے دی بڑی فرمائش ہے وہ سن لو تو پھر تقریر مکمل. منگتا آ گیا امام حسین دے دروازے. پہلے امام حسن دا ذکر نہ کر لیا. شاید ترتیب ذرا برقرار ہے. دروازہ کھڑکا امام حسن دا. پوچھا کون؟ آوازیں منگتا آیا. فرمایا 2 گھڑیاں ٹھہری یار میں دیکھا کچھ دیمن لے ہے. اندر گئے تے دیکھا 10,000 درہم دا نا ڈھیر لگے. ایک روایت میں پڑھا 1 لاکھ درہم سے, ایک روایت 10,000 درہم. امام حسن اس منگتے نے فرمایا لگے اندر آتے. وہ اندر آیا فرمایا چادر بچھا سارے رکھ تے لے جاؤ. ایسے لے تو یاد ہے کہ درہم دنیا دی سب تو بڑی کرنسی. کتنے دے دوبی اندازہ کر لو کویت دا درہم کتنے دے. اچھا 10,000 درہم تے منگتا کی لینا آیا 1-2 درہم. فرمایا سارے ہی. انہیں بھی چادر بچھا کے جدو کٹھے کیتے تے چکن لگا تے چکے نہ جاؤ. امام حسن فرماتے رکھ جا دہاڑی تے 2 بازار جو مزدور لے کے. وہ مزدور لے کے آیا. انہاں مزدوراں نے تھوڑے تھوڑے پیسے اٹھا کے تے منگتے دے گھر پہنچائے. وہ جدو دروازے چ پہنچا تے امام حسن فرماتے یار انہاں دہاڑی نہ دیویں, دہاڑی میں ہی دیواں گا. وہ منگتا دروازے چ گیا تے امام حسن فرماتے یار جاندا جاندا معاف نہیں کر جاندا. منگتا مڑ کے بڑی حیرت نہ کہنے لگا سونیا معافی تے منگدا جنے کچھ نہ دینا ہوئے وہ کہندا معاف کرو تے انہاں دے کے پھر معافی پہ منگ دیو. فرمایا دینا تے ہے سی محمد دا دو تراواں دینا تے ہے ہی سی, پر وہ جڑا دروازے تے 2 گھڑیاں کھلا کے آکھیا سی نا ذرا انتظار کر میں دیکھاں کچھ دیواں دی ہے کہ نہیں. انتظار دی معافی پہ امام حسن منگتے نو کدے بولن نہیں ساندے دے کہ کچھ کہے تے نہ دیواں. عرض کرنی حضور کسی نو کہہ تے لین دیا کرو کہ کچھ لین آیا کہ انہوں کچھ کہہ تے لین دیو. الفاظ دے بولے فرماتے نے او مینوں بنا منگیا دے جاندا میں کیوں منگ کے دیواں.